الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فسيكفيكهم الله وهو السميع العليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محبت کے ساتھ درود شریف پڑھیں. صلی اللہ محمد وعلی آلہ صلی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بارک اللہ محمد وعلی آلہ. آواز ذرا صاف کر دیں. نبی کو بے شک بند کر دیں. انتہائی قابل صد احترام علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ. بحمد اللہ ایک بار پھر دینی نسبت نال حاضری دی سعادت حاصل ہو رہی. برادر محترم مولانا عبدالتواب صاحب حافظ اللہ تعالیٰ دے حکم دی تعمیل کر دے ہویا اللہ نے توفیق عطا فرمائی. اللہ سب دی حاضرینوں قبول فرمائے. اور اس مرکز توحید و سنت نو اللہ مزید آباد و شاد رکھے. استاد العلماء مولانا عبدالجبار صاحب حفظ اللہ تعالی اللہ انہاں دے والد محترم دے درجات بلند فرمائے. ذوالحج دے اندر خوش نصیب وہ لوگ ہیں جنہاں نے اس سال حج بیت اللہ کیتا ہے. اللہ سانو سارے نو بھی اپنی خاص رحمت نال حج بیت اللہ نصیب فرمائے. حاجی صاحب دا اللہ دے گھر دے وچ جا کے
رومنا گڑ گڑاونا اللہ کو منگنا اللہ نو بڑا پسند ہے۔ ادو او دے آنسواں دے قطرے گردن تے اللہ او دے سارے پچھلے گناہ نو معاف فرما دیتا ہے۔ اس ذوالحج دے اندر امت مسلمہ ایک خاص عمل کر دیئے، قربانی شریف والا۔ اے مومن بندہ جدو جانور ذبح کرتا ہے تے جانور دے خون دا قطرہ زمین تے گردا ہے، اللہ قربانی کرن والے دے گناہ معاف فرما دیتا ہے۔ اور ذبح کرن اللہ کردہ تا جانور ہے، لیکن اگر جذبہ اور اللہ دی رضا غالب ہے تے ثواب اللہ اس نو بیٹے دی قربانی دا عطا کرے دے۔ گویا کہ او آنسواں دا قطرہ جڑا حج دے موقع تے گرے اور حرم شریف تے بیت اللہ شریف دا دیدار کر کے گرے، او بھی اللہ نے بڑا پسند ہے۔ تے ذبح دے وقت جڑا خون دا قطرہ زمین تے جانور دا گردا ہے، اے قطرہ بھی اللہ نو بڑا پسند ہے۔ تیسرا شہید دے خون دا قطرہ بھی اللہ نو بڑا پسند ہے۔ شہادت گواہی اسلام وچ قبول ہوندی ویری بندہ داخل جدو ہوندا ہے اسلام قبول کردا ہے، او دی چار دیواری چاہتا ہے، اس زبان دل و جان نال گواہی دیندا ہے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ شہید اتنا مقام ہے، او زبانی چھڑا گواہی نہیں دیندہ کھلوتا، او اپنی جان دے کے بھی اللہ دی توحید دی گواہی دے رہا ہے۔ اس نے اپنے اللہ نو راضی کیتا ہے۔ اور شہادت اے عام شہوی نے منڈی جنڈالے دی ہوئے یا جھنگ دی ہوئے یا بکر یا سرگو دے دی ہوئے، جیڑے منڈی چ جانور آئے ودے ہوندے سارے قربانی نہیں لگدے۔ اس واسطے مالک پسند کریندا ہے جیڑا اے بکرا چھترا لیلا دمبا بیل کٹا وچھا میں پسند آیا جی میں لڑا چاہتا۔ جیوے قربانی ہر جانور نہیں لگدا، اس نو مالک پسند کریندا ہے تے تاں اس نو قربانی لایا جاندا ہے۔ انجیار جڑا شہادت والا رتبہ ہے نا، اے پیسے نال بھی نہیں ملدا، اے تہجد نال بھی نہیں ملدا، اے سخاوت نال بھی نہیں ملدا۔ شہادت والا جام اللہ اس نو پس پویندے ہیں جس نو عرشاں تو اللہ آپ پسند کرے دے ہوندے۔ آپ کو جو سبحان اللہ، گویا کہ ایک خاص اعزاز ہے۔ اگر زندگی دا اختتام موت دے اتے ہے اور یقیناً ہے، تو اس تو سونی موت کوئی نہیں جو بندے نو اللہ شہادت علی موت دے وے۔ ورنہ تو ہے بستر تے مر رہا ہے، کوئی ہسپیٹل چ مر رہا ہے، کوئی کسی حال چ مر رہا ہے، کوئی پیسے دے رولے چ مر رہا ہے، کوئی زمین دے رولے چ مر رہا ہے، کوئی رشتے دے رولے چ مر رہا ہے۔ خوش نصیب وہ بندہ ہے جڑا اللہ دے دین دی فکر لے کے چل پیا ہے تے اللہ نے اس دی سونی جذبے اور شوق دے بدلے اس نو شہادت والا جام پلا دیتا ہے۔ اور شہادت اتنی عظیم عمل ہے، اتنا عظیم مقام ہے کہ ایسے عظیم پیغمبر جنہ دے سر تے اللہ ختم نبوت دا تاج سجایا ہے اور امام الانبیاء بنایا ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، وہ بھی تمنا کریں دے نظر آندے کہ اللہ سائیاں میں بھی شہادت دی موت دے تے پھر میں تیرے راہ شہید ہوں اور میں بھی اعزاز حاصل کراں۔
یعنی تو سمجھے آؤندی کہ شہادت دا اتنا مقام ہے جو اللہ دا نبی بھی شہادت دی موت منگدے ہوئے نظر آندے پین، اور واحد شہید نے جیڑا جنت چلا گیا ہے تے شہید ہی ہے جیڑی اس نو چس آئی اللہ دے دین دی اشاعت اور اللہ دے دین دے پیچھے جان دے دی ویری۔ اللہ جنتیاں کو لو پوچھدا ہے اور خاص طور تے شہیداں کو لو پوچھدا ہے سناؤ کوئی اور شے دی ضرورت ہے؟ اے شہید ہی جڑے آدن اللہ سائیاں ہر شے ملی ہے، لیکن ساڈا پھر دل کریندا ہے پیچھا جائیے تیرے دشمنوں نال لڑیے۔ جیڑی چس اتھے آئی نا شہادت دے وقت، او چس سانو جنت وچ بھی نہیں لبدی پئی، تے اللہ صحیح فرمائدا جیڑا ایتھے ایک واری آ گیا ہے میرا قانون یہی ہے کہ قیامت تو پہلے وہ واپس جا سکدا۔ اللہ اکبر۔ چونکہ ذوالحج دے اندر اسلامی سال دا آخری مہینہ ہے اور محرم الحرام تو انشاءاللہ نئے اسلامی سال شروع ہو جاسی، اور یکم محرم الحرام نو خلیفہ ثانی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے، اور 10 محرم الحرام نو نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے، اور ذوالحج دے اندر 18 ذوالحج نو دور داماد مصطفیٰ اور شرم و حیا دا بہت بڑا سہرا قاری قرآن سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے۔ تو میں نے حکم کیتا گیا تھوڑا جا انہاں دا ذکر خیر تو سنونا ہے، تو اے مہربانی کریا ہے سہیں کے نہ سنیا ہے، تھوڑا جا جڑا جٹ پمڑا ہے جاگ کے بویا ہے، تو اللہ تونوں سارے نو حرمین شریف اندر دیدار عطا فرمائے، اور اس محفل نو اللہ تواڈی میری نجات دا سبب بنا دے۔ اے دین جڑا اے بڑی بڑی مشکلات دے وچوں گزرنا پوندا ہے، اور خاص طور تے پیغمبر دے صحابہ تے اہل بیت دیاں بڑیاں قربانیاں، خدا شاہد ہے اگر وہ بندے قربانیاں نہ دیندے تے پتہ نہیں شاید آئی ساڈا کی بندا۔ انہوں نے ہر شے قربان کیتی اللہ دے دین واسطے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اسلام قبول کیتا ہے، تھوڑا جا رخ ہلکا جورا کرتا، تو جدو تکلیفہ دا سامنا آیا نا تے چاچا جی نے رشتے دی گل کیتی ہوئی آئی، وہ رشتہ دیوڑ تو ہی مکر گئے، تے انہوں نے ایک ستون نال بن کے کھجور دے پتیاں دا بڑے رسے دے نال حضرت عثمان نو جکڑ دیتا ہے، اتو پانی سٹیا اور ادو دوڑی جی لا دیتی تے بڑی مشکل دا سامنا حضرت عثمان نو کرنا پیا۔ چاچا جی ایک کو گل کریندا ہی کہ تو سونے دا کلمہ چھوڑ دے، میں رشتہ بھی بیٹی دے ساں، گھر بھی دے ساں، سب کچھ دے ساں۔ حضرت عثمان فرمایا چاچا جی ہن جان جا سکدی ہے نے جیڑا توحید و سنت دا جام پی لیا ہے ہن اے چھوٹ نہیں سکدا۔ آخر تے چاچا جی نے گھر چکڑ دیتا ہے۔ سخی عثمان آئے میرے پیغمبر دی محفل وچ، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سینے نال لایا اور ساری گل جدو دسی نا سخی عثمان نے تے سونے فرمایا ہاں عثمان و تو کے فیصلہ کیتا ہے؟ اکہ یا رسول اللہ میں ہر شے چھوڑ سکدا، نہ ہن قرآن چھوڑ سکدا ہے تے نہ نبیاں دا سلطان چھوڑ سکدا ہے۔ عثمان دی قسمت دا ستارہ چمکیا، کتھے چاچے دی بیٹی تو کتھے پھر رسول اللہ دی لختے جگر۔ اللہ دے نبی فرمایا عثمانہ اگر توحید پیچھے رشتے دا جواب ہویا نا تے میں اپنی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح تے عثمان نال پڑھاون واسطے تیار ہے۔ اللہ اکبر۔ اللہ نے فرمایا ایسے لوگوں دے بارے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ ولا تخافوا ولا تحزنوا وابشروا اس سورت دنا حامیم سجدہ پارہ نمبر 24 تے آیت کریمہ دا نمبر 3 نے رب العالمین فرمائے دے
جس نے دل و جان دے نال نعرہ ماریا جو ساڈا مشکل کشا تے حاجت روا کون، ساڈی بگڑی بناون والا، ساڈے نفع نقصان دا مالک اللہ اللہ ہے۔ تے چھڑا اس نعرہ نے اس ماریا، نعرہ مارنا بھی مشکل ہے لیکن اللہ فرمائے دن ثم استقاموا، پھر ڈٹ گیا اس مسئلے دے ہوتے جتنی بھی مشکلات دا سامنا کرنا پیا ہے، نہ ساڈی توحید نو چھوڑیا ہے تے نہ پیغمبر دی رسالت تے رحمت والا دامن چھوڑیا۔ ایسے بندے نو میں اللہ کریم دنیا تے بھی عزت دے تاج پویندا تے معاشر دے میدان نو تا جو ملنا ہی ملنا، وفات تو پہلے میرے فرشتے آ کے سلام بھی دے دل، اور ایسے ایمان والیاں دی روح نو میں اللہ بہشت برین دا وارث بنا دیندا ہوندا۔ حضرت عثمان نے بھی گھر چھوڑیا، رشتہ داری چھوڑی اللہ دے دین واسطے، تب میرے پیغمبر نے انہاں سینے نال لا لیا، اپنی لخت جگر حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ دا نکاح چا پڑھایا، لیکن کچھ عرصے تو بعد حضرت رقیہ دا انتقال ہو گیا۔ اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو ویکھیا جو سخی عثمان اداس تے پریشان رہندے، آکھے خیر عثمان جانے جی جڑا او تعلق آئی تواڈے نال او ختم ہو گیا تے میں بڑا اداس رہندا۔ اللہ دے سونے نبی نے فرمایا عثمان اگر سیدہ رقیہ دا انتقال ہو گیا ہے تے میں اپنی دوسری لخت جگر حضرت ام کلثوم دا نکاح تے عثمان نال پڑھاون واسطے تیار ہاں۔ سیانے بندے تشریف فرمائیں، جتھے دھیاں بھیڑا بیٹیاں دی رشتہ داری کریے بڑی سوچ سمجھ کے فیصلہ کریدا ہوندا ہے، ایک کوئی راتوں رات فیصلے نہیں ہوندے، تا جتھے ایک واری اگے رشتہ کیتا ہوئے تے اللہ نہ کرے انہاں دا رویہ اچھا نہ ہوئے تے پھر دوبارہ رشتہ منگن آ جان۔ وقت بندہ دا جڑی پہلے رشتہ داری ہوئی ہے اوہ کافی ہے، تے اگر دھی بہن بیٹی پہلے خوش ہوئے تے پھر دوبارہ رشتہ بھی کرنا ہوئے تے وقت او منگن آمن تے بندہ دا یار نوی رشتہ داری بناون نالو یا بندے بہترین۔ حضرت عثمان دی عزت واسطے تے شان واسطے اتنا ہی کافی ہے کہ یکے بعد دیگرے اس آسمان دے تلے تے اس زمین دے ہوتے کسی سچے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے کسی بھی امتی دی نکاح وچ نہیں آیا۔ اے اگر اعزاز اللہ دیتا ہے تو حضرت عثمان نو دیتا ہے، جدے نکاح دے اندر سونے نبی صلی اللہ علیہ وسلم دیاں دو شہزادیاں یکے بعد دیگرے آئیاں، لیکن عجیب اس نے اتفاق آئی کہ کچھ عرصے تو بعد حضرت ام کلثوم دا بھی انتقال ہو جاندا۔ حضرت عثمان پھر مغموم تے دکھی تے پریشان نظر پیاں دل۔ اللہ دے سونے نبی نے فرمایا عثمان حضرت میرے کول آ جائے، تسی آئی مہمان ہو، چلو تشریف لے آؤ، اے ساڑھے استاد جی بلکہ تسی بھی ایتھے اگر آ جو قریب تھے، شفقت فرماؤ، مولانا عبدالجبار صاحب حفظ اللہ تعالی۔ اے ساڑھے بھائی نے حافظ قاری سعید صاحب بان حافظ جی تو انہاں دے صاحبزادے نے، اچانک ملاقات ہوئی اتھے، میں بھی اس ٹائم اترے آتے، میں کہا چلو تسی بھی مہمان ہوتے، میں بھی مہمان تے جلسے دی میں تم دعوت دے رہا تسی تشریف لے آؤ۔ اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اور اچھا اجر عطا فرمائے ماشاءاللہ۔ بھائی عبدالوہاب صاحب میں کوئی جوش ہو اتنے پہ دیتے ہیں، میں سویر تک بولتا رہوں تو میں تھکنا شکنا کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے سلامت رکھے، میری تو سارے مل کے کہو نا سبحان اللہ، اللہ اکبر۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی دوسری جڑی شادی ہوئی تھی ہوئے کچھ عرصے بعد سیدہ دا جدو انتقال ہو گیا، میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا عثمان اگر میری تیسری بیٹی بغیر نکاح دے ہوندی تے میں اس دا نکاح بھی تے عثمان نال پڑھا دیندا۔ کسی آکھیا یا رسول اللہ کے دو شہزادیاں تا دیتیاں ہے، اے تیسری علی کے گل ہے، تا میرے نبی فرمایا لو
कान ली अरबऊन बिल्तन, दो दी गल भी नहीं, तीन दी भी नहीं, अगर मेरी 40 बेटियां होंदियां ते फौत होंदियां जांदियां ते मैं एक एक करके उस्मान दे निकाह विच देंदा जावां। ए शान हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दी, जदों जुड़े पैगंबर दे नाल ते सारा कुछ कुर्बान कर दिता। अल्लाह दे सोने नबी दी जमात नाल दिलो मुहब्बत रखी कर, क्योंकि सानू तौहीद अगर मिली है ते सहाबा दी मेहनत नाल मिली है, सानू पैगंबर दी सुन्नत मिली है ते सहाबा दी मेहनत नाल मिली है, सानू दीन पहुंचा है ते सहाबा दी जमात दे जरिए पहुंचा है। उन्ना सारा कुछ कुर्बान किया अल्लाह दे दीन दे उत्ते। इसे वजह तो अल्लाह दा कुरान फरमांदा है फइन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद तदौ। ओ मौलाना से ओ सरदार से अपनी मर्जी दा ईमान लैके नावी मेरे दरबार दे अंदर, मैनू ऐसा ईमान पसंद आई जिवें मुस्तफा दे सहाबा लैके आए नी। जिवें एक कारीगर अपने मार्केट दे अंदर सैंपल भेजेंदा है ते आदा ए ने साडा मेयार। अल्लाह फरमांदा जन्नत दी मार्केट दी शॉपिंग करनी, मेरा दीदार करना ही, मेरे नबी दा दीदार करना ही ते जन्नत दियां नेमतां लैणियां नहीं। फिर अपनी मर्जी दा ईमान ते अकीदा अमल बना के न ले आवी, ऐसा ईमान लैके आवी जिस तरह मेरे नबी दे सहाबा लैके आए, ऐसा अकीदा बनावी कुरान और सुन्नत वाला जिवें पैगंबर दे सहाबा ने बनाया, ऐसे सोहने अमल करी जिवें उन्हां करके विखाए नहीं। एदो तेरे ते मौत आसी ते मैं रहमत दियां उंगलियां पकड़ा के जन्नत दा वारिस बना दे। अल्लाह अकबर। सखी उस्मान दी शान दी क्या कहने, पैसा भी अल्लाह देता आई ते सखावत वाला दिल भी अल्लाह देता आई। पैसा तो बतेरा होंदा है लोगों को, लेकिन वंडण वाला दिल नहीं होंदा। मदीने शरीफ दा माहौल है, मस्जिद नबी दा पाकीज़ा, पानी दी किल्लत है। अल्लाह दा सोना नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वाजो नसीहत फरमांदे पैन ते अचानक पता लगा जेड़े लोग तुहाडे नाल हिजरत करके तशरीफ ले आया ना जी मक्के शरीफ चों, इतनी गुरबत इतने मसाइल, ओ जेड़ा मदीने शरीफ वाला खूह आई यहूदी दी मलकियत दे अंदर आई, ओ पैसे इतने मंगदा आई जो बेचारे मुहाजिरीन दियां बीबियां ते बच्चे खाली बर्तन ते डोल चाह के शाम नूं वापस आ वेंदे हुंदे आल। अल्लाह दे सोने नबी दी खिदमत आलियां दे अंदर जदों ए अर्ज कीता या रसूल अल्लाह अपनी जमात दे विचों किसी नूं आखो ना ओ मदीने शरीफ वाला जेड़ा कुआं ते खूह है ओ खरीद के कोई अल्लाह दी रज़ा वास्ते वकफ करया ताकि पानी विच आसानियां हो जांदियां पीवन दे अंदर। मेरे नबी ने ऐलान फरमाया क्या पैगंबर दी जमात किदाई सदाकत चमकदी है ते किदाई अदालत चमकदी है, किदाई शुजाअत चमकदी है, किदाई सखावत चमकदी है, किदाई हया चमकदा, किदाई सियासत चमकदी, किदाई जनती जवाना दे सरदारां दा ईमान चमकदा। अचानक महफिल विच एक बंदा उठिया ने जिहदे कोल पैसा भी आई, हया भी आई, ईमान भी आई, सखावत भी आई। उसने वंज के यहूदी नाल गल कीती कितने पैसे लेवणे नहीं। उसने अपने ज़हन दे नाल सोचिया जो मुसाफिर वतनों बेवतन हो के आए वतन, अपना सारा कारोबार मक्के में छोड़ के आए वदन, इन्हों ना भी ना करेंदा ते पैसे इतने मंगने चाहिए जड़े दे भी न सकन ते गाली विच रह जावे। उसने अपने सोच दे मुताबिक पैसे ज्यादा मंगे, उदियां नजरां पैसे ते डॉलरां ते लगी हुईयां। उसनों ए नहीं पता जेड़ा गवाया खलोता है मुस्तफा दा सच्चा नौकर, पैसा के जो जान भी देनी पई ते
تے سکھ منٹ بھی ضائع نہیں کرنا۔ حضرت سخی عثمان نے تھیلے چو پیسے کڈے جتنے یہودی منگیان سارے دے دیتے۔ یہودی آدھا عثمان سودے تے اگے بھی ہوندے راندے لیکن لیندی دیندی ویری کچھ لس وغیرہ تک کیتی جاندی ہے، کم و بیشی دا سوال تک کیتا جاندا ہے۔ لیون والا دا یار رعایت کرت دیون والا دا چارن زیادہ مل ونجن تو گل بھی نہیں کیتی۔ حضرت عثمان نے مسکرا کے فرمایا تیری نظراں پیسے تے لگی ہویاں تے میریاں نظراں قرآن سناون والے سونے مصطفیٰ دے چہرے تے لگی ہویاں۔ میں ادو بشارت لینا چاہتا تے میں چاہتا کہ سونے دی گل دے اتے لبیک ہو ونجے تاکہ عرش والا بھی راضی ہو جاوے۔ لہذا پیسے پھاتے اج تو بعد تیرا خود دے نال کوئی تعلق نہیں۔ پیاس حضرت نو بھی لگی ہوئی آئی، اتھو پانی اللہ پیالہ بھریا۔ سخی عثمان نے تے سدھا اٹھائی آ گئے میرے پیغمبر دی محفل دے اندر۔ رب محمد دی قسم نے جویں آسماناں دے اوتے ستارے چمک دے سونے لگ دے انج آسماناں دے ستاریاں دے جھرمٹ وچ 14ویں دا چن سونا نہیں لگدا۔ جتنا مہاجرین و انصار صحابہ دی محفل وچ بیٹھا ہویا قرآن سناون والا نبیاں دا سلطان سونا لگدا ہے۔ اے کوئی ذاتی تخیل نہیں، اللہ دا قرآن فرمائندا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ایک بار مل کے کو سبحان اللہ۔ اے سورۃ الاحزاب تے 22واں پارہ تے آیت کریمہ دا نمبر 45۔ اللہ اکبر۔ سونے دی محفل پاک تے اللہ فرمائندا ہے اتنا میں 14ویں دا چن سونا نے بنایا جتنا قرآن سناون والے ہاشمی قریشی تے نبیاں دے سلطان دا چہرہ میں اللہ سونا بنایا ہے۔ ایک باری ذرا محبت نال آکھو چا صلی اللہ علیہ وسلم۔ اچانک حضرت عثمان آئے آدھے یا رسول اللہ میں پانی اللہ کھو خرید لے تے میں اپنی ملکیت دے وچ بھی نہیں رکھنا چاہتا، میں اللہ دی رضا واسطے امت واسطے وقف پیا کریندا تا میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں۔ حضرت عثمان دے سونیا اے پہلا پانی اللہ پیالہ بھر کے لے آیا، میری دلی خواہش آئی کہ پانی والے اس کھو دا تے اس پیالے نو پی کے تسی ذرا کوئیں دا افتتاح بھی فرما دیو۔ اللہ دے سونے نبی نے مسکرا کے فرمایا عثمان او پانی والا پیالہ من چا دے جو میں پی کے تیرے واسطے اور دعا کر دیوا۔ کیڑا عجیب منظر بڑے ہونا ہے، صحابہ دے اندر خوشی دی لہر دوڑ گئی ہونی ہے۔ حضرت عثمان نے تڑپ کے کوئی گل جملہ عرض کیتا ہے آجو والد بیٹا بھی بڑی شان والا ہے جڑا خوشی نال اپنے والدین دی خدمت کریندا ہے، جڑا بوجھ نہیں سمجھدا اپنے ماں پیو تے خرچ کر کے اپنے اللہ نو راضی کریندا ہے۔ لیکن رب محمد دی قسم یا سخی عثمان دی پسندی وکھری آئی، آکھن لگے سونیا میرا دل اج کریندا ہمیشہ اپنے رحمت والے ہتھاں نال پانی پیندے رہندے ہو، اج میں عثمان دا دل اج کریندا کہ پلاون والے ہاتھ میں عثمان دے ہون تے پیون والے ہونٹ نبیاں دے سلطان دے ہون۔
اے گناہگار رکھا کچھ عرصہ پہلے حضرت عثمان دا خوب ویکھ کے آئیاں نوں پھر بڑا دل کریندا ہے اللہ سارے موحداں نوں اپنا گھر وکھائے سونے دا شہر وکھائے اللہ اکبر بڑا عجیب سما تے بڑا عجیب منظر نے صحابہ دے اندر بھی عجیب جئی کیفیت پیدا ہو گئی واہ عثمان کیڑیاں سونے جذبے لئی ودا اللہ دے سونے نبی نے مسکرا کے فرمایا میرے نیڑے نیڑے آ ونج عثمان اگر تیرا انجے دل پہ کریں دے وا تو مینوں پیوا ہاتھ تے عثمان دے ہون تے پیون لے ہوٹھ میں نبیاں دے سلطان دے ہون حضرت عثمان نے پانی پلایا انہیں تھوڑی دیر گزری ہے اللہ نے میرے پیغمبر نو حوض کوثر دیاں جھلکیاں بھی اپنی قدرت نال چ وکھائیاں میرے نبی نے فرمایا انا اعطینا کوثر عثمان دنیا دے اندر اللہ مینوں قرآن دی شکل دے اندر کوثر دیتی ہے جیڑا جتنا دے نال یاریاں لا کے رکھسی جیڑا جتنا دا عقیدہ بنا کے رکھسی اتنا معاشر دے میدان اللہ اس نو جامے کوثر دے وچوں وی عطا کرے سن لیکن جدو حوض کوثر تے میں جلوہ فروز ہونا ہے میرے سجے منے ابو بکر صدیق ہونا تے او پانی عام پانی بھی نہیں ہونا دودھ نالو زیادہ سفید ہونا تے شہد تے مکھی نالو زیادہ مٹھا ہونا جس نو ایک گھٹ بھی نصیب ہو گیا 50,000 سال دے دن دے اندر نہ بھوک نیڑے آونی تے نہ پیاس نیڑے آونی میں انجے پیالے بھر بھر کے صدیق نو دتی آونے تے میرے صدیق نے میری امت وی تقسیم کیتی آونے ہن جیڑا دا مینوں ابو بکر چنگا نہیں لگدا معاذ اللہ او اپنی فکر کرے جو سنو کتھوں جام ملنا تے کیڑے منہ نال ملنا عثمان جدو تیرا نمبر آونا اس وقت ابو بکر صدیق نے آکھنا یا رسول اللہ ذرا پانی والا پیالہ دیو آنا بھائی عثمان آئے ہیں تے انہاں نوں وی پلایا جائے ذرا توجہ رکھیا ہے ذہن نو حاضر رکھیا ہے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمایا عثمان اج تھے ہاتھ تیریاں پیون لے ہوٹھ میریاں لیکن حوض کوثر دے اتے عدلے دا بدلہ ہو وجنا اتھے سارے انو جام ملنا تے ابو بکر صدیق نو پھدامنا او اگے دیتی آسن لیکن جدو تے عثمان دیواری ہمنی تے میں آکھنا اوہ مدینہ شریف والا منظر یاد کرنا عثمان اتھے ہاتھ تیریاں تے ہوٹھ میرے آل تے حوض کوثر دے اتے پیون لے ہوٹھ تے عثمان دے ہوڑن تے پلاون لے ہاتھ میں نبیاں دے سلطان دے ہوڑن یار یاری لگے تا انجے لگے سے یاری دا چاسے نے اللہ تیرا میرا ایمان بھی ایسے ہی بنا دے وے اللہ تیرے میرے اندر بھی سونے دی سچی محبت ایسی پیدا کر دے وے جمیں صحابہ دے دلوں وچ محبت آئے ہن میں مکمل تفصیل نہیں سنا سکدا چند خاص گلاں سنا کے دعا کرنا چاہتا ذرا توجہ چاہتا ایک موقع ایسا بھی آیا ہے جدو خواب دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ہے اسی عمرہ دا ودے کریں دے آئے صحابہ اکرام مکہ شریف چھوڑ کے آئے ودیان مدینہ عالیہ تقریباً 6 سال گزر گیان بڑا دل دے اندر شوق پیدا ہویا کہ اسی سارے ونج کے بیت اللہ شریف دا دیدار کریے تا سونے نال رل کے کریے تقریباً 1500 دے قریب جماعت تیار ہو گئی اللہ فرمائندہ لقد صدق رسوله الرؤيا بالحق
اور اے پورے اہل سنہ والجماعت دا عقیدہ ہے، اور بالخصوص اشاعت التوحید و سنت ادنا جا خادمات تمام موحد علماء کرام دا عقیدہ ہے کہ اللہ دے سچیاں نبیاں دا خواب شریعت وچ حجت ہوندا، پیغمبر ستے وی پے ہون تے اللہ دی رحمت دے پہرے وچ ہوندے، پیغمبر بچپن تو لے کے انتہا تک اللہ دی رحمت دے پہرے وچ ہوندے، کسی چھوٹے وڈے دا خواب شریعت وچ حجت نہیں، او سچا ہو سکدا سونا ہو سکدا، لیکن نبیاں دے خواب صرف شریعت دے وچ حجت بندے نے۔ انجے آر سونے نو خواب آیا جو اسی عمرہ ودے ادا کریندیاں تے خواب بھی سچا آئی، لیکن عجیب منظر بنیا جدو 1500 دے قریب صحابہ کرام نال چلدیاں حدیبیہ دے مقام تے جدو سونا پہنچیا، اللہ دے سونے نبی دی سواری جا کے بہ جاندی ہے۔ صحابہ نے بڑی کوشش کی تھی سواری اٹھاون دی، اللہ دے سونے نبی فرمایا اے باں چل دی بھی اللہ دے حکم نال ہے تے اے باندھی بھی اللہ دے حکم نال، حتیٰ کہ ایسا منظر بنیا ہے نے اللہ دے سونے نبی دے صحابہ کول جڑا پانی آئی وہ پانی بھی ختم ہو گیا۔ سونے دے نوکراں آ کے عرض کیتا یا رسول اللہ پانی پینے واسطے بھی کوئی نہیں۔ حضرت موسیٰ کلیم اللہ دے صحابہ نو پانی دی لوڑ پئی آئی، اللہ فرمایا میرا کلیم سوٹا مارنا پتھر دے ہوتے، فَالْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا، انہاں لاٹھی ماری آئی تے اللہ 12 چشمے جاری کر دیتے آل۔ آج بھی اگر پتھراں چو چشمے جاری ہوندے تے کلیم تے آمنہ دلال دی شان دا فرق واضح کیویں ہوئے، اصحاب موسیٰ تے اصحاب محمد الرسول اللہ دی شان دا فرق کیویں ہوئے، تورات دے شاگرداں دا تے قرآن دے شاگرداں دی شان دا کیویں پتہ لگیا، او چشمے تے پتھراں چو جاری ہوندے راندل۔ ایوب صابر اڈی مارے تے اللہ چشمہ قدرت نال جاری کرے تے کرے پتھر چوں، اسماعیل ذبیح اللہ نو پیاس لگے تے ماں دوڑا لاوے تے اللہ چشمہ جاری کرے پر کرے پتھر چوں۔ موسیٰ کلیم اللہ دے ساتھیاں نو پانی دی لوڑ پوے، اللہ کریم سوٹا مروا کے 12 چشمے جاری چکراوے تے آکھے کدی آکھے فَالْفَجَرَتْ کدی آکھے فم باجا سات، جدو بندے تھوڑے ہوانا تے پانی تھوڑا نکل دائی، بندے لیون لے ڈھیر ہوانا تے چشمیاں دے منہ بھی ڈھیر کھلا دیندا۔ آج اگر حدیبیہ دے مقام تے بھی سونے دی ایڑی مروا کے پتھر تو چشمے جاری کراواں، وقت فرق کیویں لگیا پتہ انہاں دا تا انہاں دا۔ اللہ کریم نے فرمایا نہیں ہو میرا سونا پیغمبر، انجے مشکی دن چڑھوانا، ایک پانی اللہ پیالہ بمشکل بڑے آئے نے۔ اللہ فرمایا او سونا او قرآن سناون والا، او ختم نبوت دا سہرا پا کے آون والا، او ساری کائنات دا سردار محمد الرسول اللہ، اسے پانی والے پیالے دے اندر انگلیاں ڈبو کے کڈنا تیرا کم ہے تے تیری انگلیاں چو اپنی قدرت نال چشمے جاری فرما دینا میرا کم ہے۔ اللہ اکبر، کیڑی چس آئی اسی جدو سونے دے رحمت علی انگلی چو پانی جاری ہو گئے۔ اللہ اکبر، 1500 صحابہ کرام تقریباً او بھی سارے سیراب تے مشکیزیں بھی بھری گئے تے سواریاں بھی پی لیا، جڑا چشمہ اللہ چلایا یو مکڑ تے نہیں پیاندا، کوڑے کھو دے اندر سونے لواب سٹے دا گیا ہے تے شہد تے مکھی نالو زیادہ مٹھا ہو گیا۔ ان ذرا توجہ چاہدا، اچانک ان مسئلہ اے چل پیا، مکے والے گھبرا گئے کہ سونا کے دائیں صحابہ دے نالا کہ ساڑے نال لڑن تا نہیں پیاندے، اگے اسی گیا بدر لڑن واسطے، اگے اسی گیا اوہد دے اندر، اگے اسی گیا خندق دے اندر، اگے اسی ویندے رہا کہ دائیں سونا ان بدلہ لیون تے نہیں پیاندہ، تو جڑا میم شین را کاف ہوندہ ہے اے اللہ کو لو نہیں ڈردہ، باقی ہر شے تو ڈردہ ہوندہ۔ او ڈر گئے کہ دائیں سونا اپنی جماعت لے کے ساڑے ہوتے انج غلبہ تے نہیں کرنا چاہندے کہ دائیں لڑائی دا ماحول تا نہیں بڑھنا چاہندہ۔ انہاں کیا جی
اسی عمرہ دا نہیں کرن دیونا۔ اللہ دے سونے نبی فرمایا ایک بندے نو قاصد بنا کے بھیجن دے آئے جیڑا ونج کے اندر دی گل دسے جو اسی لڑن کوئی نہ آئے، اسی تو عمرہ شریف ادا کرنا آئے۔ حضرت عمر دا نا آیا تے حضرت عمر سامنے کھلو گیا، یا رسول اللہ میرے مزاج نو چنگی طرح جان دیو، اگر انہاں کچھ انی بھی کیتی تے یا انہاں رونا تے یا میں رمنا و دوجی گل کائی نے آونی، تواڈا حکم ہے تے میں جاون نو تیار ہاں۔ اکثر دی رہے اے آئی عثمان سخی نو بھیجنا چاہیدا، انہاں دا ویسے بھی بڑے احسانات ان مکے دے سرداراں دے ہوتے ذرا نرم مزاج، پیغمبر دے یاراں دی بھی اللہ نے عجیب ترتیب بنائی ہے۔ اے چونکہ جڑی لائٹ چلدی پئی ہے اے دے اندر بھی گرم تار بھی ہے تے ٹھڈی تار بھی ہے۔ ابو بکر صدیق نو اللہ نرم مزاج بنایا، انج سمجھ ٹھڈی تار بنایا۔ عمر دے اندر تھوڑا جا جلال رکھیا، تھوڑی جی گرمائش رکھی، عثمان دے اندر پھر ٹھنڈک رکھی تے حیدر وچ پھر جلال رکھیا، تاکہ نظام چلدا جاوے۔ جتھے محبت دی لوڑ ہوئے محبت بھی ملے، تے جتھے کافراں نو دڑکا لاونا پوے کچھ ایسے ببر شیر بھی ہونے چاہیے فاروق اعظم جیسے، جنہاں دا نام سن کے کفر دا سر گھمنا شروع ہو جائے۔ حضرت عثمان نو میرے نبی نے قاصد بنا کے روانہ کیتا۔ عثمان ونج کے اتنی گل کرنی، اسی لڑن نہیں آئے، اسی تا عمرہ ادا کرنا ہے۔ حضرت عثمان تشریف لے گئے تے پچھو کسی ساتھی آکھیا واہ عثمان کیڑا خوش نصیب ہے، پتہ نہیں اسی عمرہ ادا کر سکساں کہ نہیں، تو تا عمرہ بھی ادا کر لے سے۔ اللہ دے سونے نبی نو اپنے شگرد تے کتنا اعتماد آئے، فرمایا نہیں نہیں جب تک میں عمرہ ادا نہیں کرنا میرے عثمان نے عمرہ ادا نہیں کرنا۔ یہ گل بنی مکے والے آکھیا جے تسی عمرہ ادا کرنا ہے تے کر لو۔ حضرت عثمان آکھیا نہیں نہیں چھڑا بیت اللہ نو میں کے کرنا، جب تک بیت اللہ دا امام آپ تشریف نہ لے آوے، جب تک سونا آپ عمرہ نہ ادا کرسی میں کلے عمرہ ادا نہیں کرنا۔ انہاں غصے وچ آ کے حضرت عثمان نو گرفتار چکیتا، ادو خبر چل پئی جو عثمان نو شہید کر دیتا گیا۔ ذرا ذہن نو حاضر رکھیا ہے، اگر کوئی نوے نوجوان دوست احباب تشریف فرمائیں، ساڑی جماعت دا اے مزاج قطن نہیں جو کسی بزرگ دی پگڑی اچھالی جائے یا فتوہ بازی کیتی جائے۔ اسی قرآن دے ادنا جائے طالب علم تیرے سامنے صرف قرآن دا پیغام دسنا چاہدا، اللہ تین میں پھر عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت عثمان دی خبر چلی شہادت والی، اللہ اندر دی گل سونے نو حالے تک دسی نہیں، تو سونے نو بھی عثمان دے بارے حقیقت دا پتہ لگا کوئی نہیں۔ اگر پیغمبر پردے دے پچھے دے حالات بھی جاندہ ہویا تے اللہ دا نبی فرماوے میں تھے حدیبیہ چوبے کے ویدہ بیٹھا جو میرا عثمان ہے گرفتار پر ہے زندہ سلامت، اے جڑی شہادت علی خبر ہے جھوٹی ہے۔ پیغمبر دا بیعت کرنا اے اس گل دی دلیل ہے کہ پردے دے پچھے دیاں تفصیلاں جانن والا صرف کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ اکبر۔ تے آنا ذرا اللہ دے قرآن کو لو پوچھ لیں دے حوالہ نوٹ کرتے جس عالم تے جناب دا ذہن مطمئن ہوئے ادا جا کے ترجمہ ویکھ لے آئے۔ اے سورت نمل ہے 20واں سے پارا تے آیت کریمہ دا نمبر 65 نے اللہ فرمائندہ میرا سونا نبی اعلان فرما کل يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ اے میرے سونے نبی اعلان فرما دیو آسمان و زمین دے اندر جتنی بھی مخلوقات ہے کوئی بھی علم غیب نہیں جاندا۔ علم غیب جانن والا کون؟ بولو علم غیب جانن والا کون؟
آسان جا کے جملہ رس کرنا چاہتا اللہ نہ دسے تے 3 میل دی مسافت یوسف پیغمبر کھو دے وچ روے تے بابے یعقوب نو پتہ لگدا کوئی نہیں 40 سال تک روائی رکھے جو نہ دسے تے پتہ لگدا نہیں جے دسن تے آوے تے قمیص والے تک مصر چو چل دی گئی تے اللہ خوشبواں کنان اپنی قدرت نال پہلے پہنچا دیندا ہے اے ساڈا ایمان ہے کہ اللہ اپنے نبی نو ایک خبر نہیں ہزاروں خبراں دین تے قادر ہے لیکن کائنات دے مکمل تفصیلاں ذرے ذرے دیاں جانن والا کون بولو سارے کون اللہ دے قرآن دے فیصلہ ہے حتیٰ کہ سونے بیعت کی تھی نے ان توجہ چاہتا آؤ جی کون کون عثمان دے خون دا بدلہ لینا چاہتا ہے ابو بکر صدیق آ کے بیعت کی تھی فاروق اعظم نے آ کے بیعت کی تھی حیدر کرار نے آ کے بیعت کی تھی حتیٰ کہ جتنے صحابہ اتھے موجودان سارے آ کے بیعت کی تھی اللہ دے سونے نبی فرمایا ہے سجا ہاتھ میری طرف ہو نہیں میرے عثمان دی طرف ہے کیا شان ہے عثمان دی اے سجاد میری طرف نہیں ہے میرے عثمان دی طرف ہوئے نے ادھر توجہ تو چاہنا وکھیا ذرا میرے دل تلے مصطفیٰ دات اتے 1500 عظیم صحابت جماعت تے سجاد سونے فرمایا عثمان دا اللہ کریم نے فرمایا او جبرائیل جی رب جلیل ایڈی سونی محفل جمی پئیے اسی بھی وچ حصہ پاؤنا چاہتے ہیں وج ساڈا قرآن لے کے جاتے دسنا اس محفل دے ہوتے بھی اللہ دیاں رحمت رم جم پیاں کریں دیاں اللہ کریم فرمائے دیاں ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم جنہ جنہ نے میرے سونے نبی دے رحمت والے ہتھوں تے بیعت کی تھی او انج سمجھائے جو اللہ دے رحمت والے ہاتھ بیعت کی تھی جڑے نوجوان میڈیا دے شوقین ہو اج نوجواناں دی تے گل ہی ختم ہو گئی جڑے بابے دی جیب فرول وچ موبائل بابے تے بابے رہ گئے بابیاں ہی وکھرے وکھرے موبائل فدیون ریڑی دو تے پٹھے لدیون تے بھاویں بی بی ہے یا مرادے او دن ٹچ موبائل چلائی ودا ہے بھاویں ریڑی کھوتا کسی اور راہ تے ٹور پوے کوئی فکر نہیں بس اس نو 19 نہیں ہونی چاہیے دی ایک کدی فکر نہیں کیتی جو صبح تو شام ہو گئی قرآن دی زیارت اج کیتی بھی ہے کہ کوئی نہ اے کوئی فکر نہیں 24 گھنٹے لیٹ بند نہیں 3 گھنٹے بھی ہو گئی تے موبائل دی چارجنگ کوئی نہیں سارا ٹبر پریشان ہوئے ودے ہوں دیاں جو یار کداؤں چارجنگ کرا ہوا نمبر بند ہویا پیا ہے اے کدی بھی فکر نہیں بنی جو قرآن گھر وچ ہے پڑھن دا ٹائم ہی کوئی نہیں رولے دنیا دے مکدے نہیں اور سن لے میں یار دنیا دی زندگی دا نو پتا اے ایسا ہی عظیم کتاب ہے اے دے نال یاریاں لا کے رکھیاں کر اے دا فائدہ دنیا تے بھی اوسیاں تے مرن تو بعد انشاءاللہ باہر ہی باہر آدھا سن آج سارے عزم کرنا انشاءاللہ 24 گھنٹے زندگی دے اندر ایک تے نماز دی پابندی کرانگے آکھو انشاءاللہ دوجہ قرآن دی تلاوت کرانگے آکھو انشاءاللہ تیسرا وعدہ اللہ نالے کرنا بھاویں 2 ایتوں ونتے بھاویں ایک رکوع ترجمے نال قرآن ضرور پڑھنا ہے آج ذرا نیت بنا لے آج تو ویک ذوالحج دا مہینہ پہ چل رہا ہے اگو اسلامی سال دا پہلا مہینہ محرم منا لائے اگلے ذوالحج تک کم از کم ایک دفعہ آپ ترجمے نال قرآن پڑھ مولانا عبدالجبار صاحب حفظ اللہ تعالی علماء دے مشورے نال ترجمے والا قرآن لے آپ پڑھ گھر دے اندر ایک ویری پڑھ اج دی زندگی بھی نوٹ کر تے اگلے سال تو بعد والی زندگی دا انقلاب بھی نوٹ کر سیانے بندے آدن دودھ خالص پینا ہوئے مجھ تے گاں گھر بننی پوندی جے دین خالص
دس لینا چاہتا تے پھر قرآن نال یاریاں خود لاؤنیاں پاؤنیاں۔ او نوجوانو اس میڈیا دے اتے بڑے بڑے سنیاں دے پگڑے بن کے تے وچوں شین دا کام کرن والے بھی موجود ہیں جڑے صحابہ دی لڑائیاں تینوں دسے سن، صحابہ دے عیب دسے سن، صحابہ دے بارے آکھے سن او انجان تے انجان۔ اے فقیر لمبی گل نہیں کردا، تینوں دو حرفی گل کرنا چاہتا ہے۔ اللہ کریم فرماندا ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ او جنہ سونے دے رحمت والے ہتھاں تے بیعت کی تھی، او ان سمجھو جو میں اللہ دے رحمت والے ہاتھے بیعت کی تھی۔ آسان لفظاں جے جملہ آکھنا چاہتا سمجھا ہے نہیں، جملہ دل تے بحال ویا ہے، ساریاں گلاں نہ یاد روان تا یہ جملہ دل وچ بہ گیا تے انشاءاللہ کافی ہو جاسی۔ اے بچہ ایک مینوں مل کے آدھا مولانا صاحب میں لاہور گیا ودا، اتھے میں شاہی مسجد ہی ویکھی بھائی عبدالوہاب نو بھی ملیا تے فلاں فلاں جگہ ویکھے آیا۔ اگو پچھ جنڈا لدا نوجوان آدھا یار تو تا چھوٹا جی ابال ہے، کلا کمیں گیا ہے، کمیں لاہور دیاں شہراں کر کے آیا، یا اور چاکھے یار بچہ آدھا جی میں عمرہ شریف کر کے آیا۔ او تو کلا کمیں چلا گیا، مکہ مدینے دیاں شہراں کر کے کمیں آ گیا؟ او آدھا جی میں کلا کوئی نہ، میں گمتا نہ ہویا، ایک ہاتھ میرے ابا جی پھدے ہویائی تے دوجا ہاتھ میری امی پھدے ہویائی، مینوں بھی او نال لے کے گیا۔ وات رحمانی آدھا جو جنڈا والے دا بچہ معصوم حج عمرہ کر کے آوے یا تیرا ملک پھر کے آوے تے گم نہیں ہوندا، سدھا جنڈا لے گھر وچ آ ویندا۔ کیوں آ ویندا؟ جو ایک ہاتھ ابے پھدے ہویا تے دوجا امی پھدے ہویا۔ جملہ سنے تو چپ نہ روی، ہاں ٹھرے تو سبحان اللہ چاکی، ہو سکتا ہے یہ قبولیت دا وقت ہوئے تے اللہ تیرے میرے گناہ معاف چ کرے۔ اللہ فرمائدہ ید اللہ فوق ایدیہم۔ اوے اپنے عقل دا علاج کراویں، انہاں دے بارے بری سوچ نہ رکھیں۔ ایسی جماعت ای انہاں دا ایک ہاتھ مصطفیٰ پھدے ہویا تے دوجا ہاتھ میں خدا پھدے ہویا، اے سدھا جنت نہ جاون تے اور کے دے جاون۔ یہ تو تکلیف انہیں جگاون والی ہے، تو اسی جذباتی نعرہ تو مار دیتا، چلو سن دے چس دے بیٹھے بعض بجمے دا شوق ہوتا ہے بگال سننی توجہ نال تے بولن شولن والا مزاج لگتا ہے۔ مولانا عبدالتواب صاحب بنایا ہو کوئی بزرگ آدمی ہیں تو میں سوچے دا بس سارا کام آپ بیچارے لگے ہوئے، ایسے کوئی جنتی عملہ ہے جڑا بالکل نیڑے لگن تیار نہیں۔ اللہ اور دین دا کام رل مل کے ہوندا، استاد کلا نہیں ہوندا، وہ مشترکہ جے ماحول ہے نا جتے مسلمان دوے تریے سارے رہندے ہیں۔ استاد جی جمعہ پہ بڑا ون ایک بابا جایا اس آکے یار گل ہے میں بکرا ذبح کراون آئی، قدرتی بندہ ایک اٹھیا اس آکے جمعہ میں کدی اور بھی پڑھ لے سا ذرا جلدی جائی، وہ باہر نکلے اس بکرا ذبح کیتا تے بابا آکھے یار دو بکرے ہو رہی ہیں پتہ نہیں وات کو بندہ سوردا ملے نہ ملے وہ بھی کر دے ہوا۔ اس آکے میں جلدی چاندرو کوئی بندہ اور پتا کر، اور بابا اندر وڑیا تو چھوڑا وہ دے کول ہوئے تے ہوئے سارا خون نہ رگے ہویا۔ اس آکے اور کیڑا مسلمان ہے، اور سارے ادو ادو ویکھن کہ استاد ہی ہے، استاد ہی بڑھ سارے دے سر اللہ ہی سکے میں نے کدی ویکھے نہیں کلمہ پڑھ دے۔ اللہ اکبر، میں حیران ہوں صلی اللہ دے ولی تو بھائی آپ سارا کچھ لگو ہے۔ بہرحال نوجوانوں تسی استاد دے نال تعاون کیتا کرو، ادے نال برکت آندی، اللہ دے گھر نو آباد رکھے کرو شوق نال، اللہ تانوں سب نو اچھا اجر عطا فرمائے، جزاکم اللہ خیر۔ چلو بس انجے 5-10 منٹ میں اور سناونا چاہتا، کوئی لمبی گل نہیں، دعا دے نیڑے بیٹھے ہیں، ایک بار مل کے کو سبحان اللہ اللہ اکبر۔ ہاں جی اللہ فرماتے ہیں جنہ سونے دے رحمت والے ہاتھ بیعت کی تھی، ان سمجھو اللہ دے رحمت والے ہاتھ۔ اے بھی سنی اگلی گل، تیرا میرا حساب محشر دے میدان ہونا ہے، اللہ سب دے نال آسانی والا معاملہ فرمائے۔ کیڑی پاکیزہ جماعت ہے جس دے بارے اللہ دنیا تے سنا کے آکھے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعون
یبایعونک تحت الشجرہ، او مینوں اپنی ذات دی قسم نے جنہاں نے ککر دے درخت دے تلے میرے نبی دے رحمت والے ہتھاں تے بیعت کیتی، لقد رضی اللہ اس ساری جماعت نال میں اللہ راضی ہو گیا تے جدے نال اللہ رضا دا اعلان کر دے وے جیڑا او دے وچ ود عیب تلاش کرے او اپنا آخرت خراب پہ کریندا ہے۔ کوئی ستارے لے منے منہ کر کے چھپنا چاہے تا ستاریاں دی شان وچ کمی نہیں آونی، اپنا ہی نقصان کرنا ہے سو، تاکہ اس موقع دے ہوتے اللہ دے سونے نبی نے فرمایا جو مینوں بھی جان دیونی پئی تے میں دے ساں، میں عثمان دے خون دا بدلہ لے بغیر واپس نہیں جاونا، لیکن اللہ دی قدرت انجے آ رہی چند مسئلے اللہ سمجھونا چاہتا ہے۔ ایک تے مسئلہ علم غیب بھی سمجھا دیتا جو پردے دے پچھے میں نہ دساں تے سونے نو بھی پتہ لگدا نہیں، دوہ مسئلہ اے بھی سمجھا دیتا دے سونا ہر جا تے ہر ویلے حاضر و ناظر ہو گیا وقت بھی بیعت کرامن دا فائدہ کوئی نہیں۔ تیسرا مسئلہ بھی سمجھا دیتا جو اللہ دا نبی اس سے سال عمرہ کرنا چاہتا ہے تے میں چاہتا اس کے اگلے سال عمرہ کرن، اے بھی مسئلہ حل کر دیتا کہ تلویاں دیاں مرضیاں نہیں چل دیاں، مختار کل تے حقیقی اختیار رکھن والا کون ہے؟ تے چوتھا مسئلہ بھی اللہ کریم نے حل چکرایا، اگر جاگو کدیں اتوں نہ ٹپ جاوے جگہ ہے سفید ٹوپی والے بھرانو، اے سارے مسئلے اللہ حل پیا کریندا ہے بیت رضوان بنا کے۔ ہن اگلا مسئلہ بھی سنیا ہے، حضرت عثمان 3 دن گرفتار رہن مکے شریف وچ، نمازاں بھی پڑھیاں یقیناً پڑھیاں، نماز وچ درود شریف بھی پڑھیا کہ کوئی نہ یقیناً پڑھیا، صحابہ نفلی عبادت بھی کریں دیاں، تہجد بھی پڑھ دیاں، عام چل دیاں پھر دیاں بھی درود شریف پڑھ دیاں۔ اگر ایک گل صحیح ہے جویں ساڈے دوجے دوست دل جو نام لے کے پیش ہوندا ہے جو فلاں بن فلاں نے درود شریف پڑھیا تے اللہ دا سونا نبی بیعت نہ کریا، دسیا جو ہن عثمان ابن عفان دا میرے اوتے درود شریف آ گیا ہے۔ درود ایک دعا ہے تا دعاواں سنن والا کون؟ اتھوں پڑھتا میں سنن والا اللہ، مدینہ عالیہ جا کے پڑھتا میں سنن والا اللہ، تے درود دے مڈ وچ آدے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ ساڈے نبی تے رحمت بھی نازل کر، او دی آل تے بھی کر جویں ابراہیم تے او دی آل تے ہوندیاں پیاں، میرے پیغمبر تے او دی آل تے برکتاں نازل کر جویں ابراہیم تے او دی آل تے کیتیاں نہیں۔ اللہ اے مسئلہ بھی حل کر دیتا، اگر نہ لے کے درود شریف پہنچدا ہوندا تے سونا فرمائندا عثمان تا جیندے بیٹھے انہاں دا ہونے میرے اوتے درود شریف آیا۔ پتہ نہیں سمجھ آئی رہے کہ نہیں؟ اچھا چلو آخر تے آ جاؤ۔ اچانک جو بنیا مسئلہ وقت ایسے لمحات بھی آئے جو حضرت عثمان دے خلاف باغیاں نے پراپو گنڈا کیتا تے انہوں دی شہادت دا پروگرام بنا لیا۔ این جو حج دے دن اکثر صحابہ حج شریف مکہ شریف چلے گیاں، پچھو آ کے باغیاں نے مسجد نبوی دے اندر عثمان دے اتے حملہ کر دیتا ہے۔ او عصا تے لاٹھیں جدے نال سونا خطبہ دیندے ہوندیاں اور جناب دیگر صحابہ بھی دیندے رہے، حضرت ابو بکر تے حضرت عمر بھی، حضرت عثمان کو لے کے ظالمہ نے اس نو بھی توڑ دیتا اور آکھیا عثمان آئندہ تینو سونے دے مسلح تے کھلو کے جماعت کراون دی اجازت بھی نہیں۔ حضرت علی کرم اللہ وجہ نے اپنے دونوں شہزادیاں دی ڈیوٹی لا دیتی، اپنے چاچا جی دے دروازے تے پہرا دیو تاکہ کوئی باغی حملہ نہ کر دے وے، اور حضرت عثمان دی خدمت عالیہ وچ آکھیا گیا اجازت ہوے تے اسی
مشرکین نہ موزیاں تے کافراں نال جہاد کریے تے ماریے۔ حضرت عثمان آکھیا نہیں نہیں، میں اپنی جان دے بدلے نبی دے شہر نو خون آلودہ نہیں کرنا چاہندا، میں جان تا دے دے ساں پر اپنے پیغمبر دے شہر دے وچ میں بدامنی برداشت نہیں کریندا۔ عثمان تینوں ملک شام پہنچا دے دے آئے، اتھے کاتب وحی امیر معاویہ موجود ہیں جدا نا سن کے کفر دے ہوش اڑ ویندے۔ عثمان دا ٹھیک معاویہ دا شان بڑا ہے، پر میں پیغمبر دا شہر چھوڑ کے کدائیں اور دے جاون نو دل نہیں کریندا۔ اللہ دے نبی سائیں جو فرمایا جس نو آسانی نال مدینہ شریف وچ موت آ جاوے او اتھائیں روے تے اتھائیں اس تے موت آوے۔ معاشر دے ڈینو جدو شفاعت دا سلسلہ سی تے سب تو پہلے او ایمان والے جڑے مدینہ شریف وچ سن انہاں نو اٹھایا جا سی تے میں انہاں نو جنت وچ نار لا کے لے جا تے میں مدینہ شریف چھوڑ کے کدائیں بھی جانا نہ چاہتا۔ حتیٰ کہ کچھ گلائیں جی چلدیاں دن گزر گئے تے مشہور قول دے مطابق 40 دن گزر گئے۔ عثمان دا گھر دا راشن پانی بھی بند۔ ایک دن حضرت عثمان آخری خطبہ دیتا اپنے مکان دی چھت چڑھ کے آدنو باغیوں اے تا دسو مدینہ شریف وچ پانی دی قلت آئی، او کھو لے کے دیون والا کون آئی؟ جانے تمہیں عثمان آئے او ظالمو اج مینوں دے وچوں ایک پانی والا پیالہ وی نوے پیون دے دے۔ مسجد نبوی دی جگہ تنگ آئی، سونے فرمایا جڑا لے کے دے سی تے میں جنت دی بشارت دیندا، او لے کے دیون والا کون آئی؟ جنے تمہیں عثمان ہے۔ رسول اللہ دیاں 2 بیٹیاں یکے بعد دی گھر کہندے نکاح وچ آئیاں، جنے تو عثمان ہے۔ اج تک نہ کسی غیر محرم در میں نظر چاہ کے ویکھیاں، نہ کسی نال ظلم زیادتی کیتا ہے، کیوں میرے خون دے پیاسے بنے کھلوتے ہو؟ حتیٰ کہ جنہ دے دل مردے ہو ونجن انہ دے دل تے عثمان دی تقریر دا اثر بھی نہیں پہ ہوندا۔ کسی پچھن والے پوچھے سخی عثمان اتنے دن جو ہو گئے بھوکیاں پیاسیاں کیویں گزارا پہ ہوندا انہیں؟ او اشاتیوں اللہ دا شکر ادا کیتا کرو جو اللہ تانوں کہانیاں تو بچا کے قرآن دا دیوانہ بنایا ہے۔ سخی عثمان آدھا ہے مینوں اللہ دی ذات دی قسم نے جدو بھوک پیاس ستاون لگ دی ہے میں رج رج کے قرآن پڑھدا جاندا، اللہ میریاں بھوکاں بھی مٹا دیندا ہے تے میریاں پیاساں بھی ختم فرما دیندا۔ اللہ اکبر۔ او قرآن نو شوق نال پڑھیا کر، قرآن نو اپنے روح دی غذا بنا لے، اے بڑی چس والی کتاب ہے۔ حتیٰ کہ تو وقت ہی آیا حضرت عثمان اللہ اکبر روزہ رکھے ہویا، جمعۃ المبارک دا دن نے انجے کہلولے واسطے دوپہر نو تھوڑا لیٹیں تے اللہ نے اپنی قدرت نال سونے دا دیدار چکرایا۔ اللہ دے سونے نبی فرمایا عثمان اج دا جڑا روزہ رکھی ودائیں آج افطاریاں اتھے نہیں ہونیاں، جنت دے دسترخوان تے رلے افطاریاں ہونیاں۔ نال حضرت ابو بکر و عمر بھی آن، حضرت عثمان دی اکھ کھلی، گھر والی سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے بڑی خوش ہو گئیاں۔ اج بڑے عرصے بعد عثمان دے چہرے تے مسکراہٹ آئیاں، آدنو میرے سر دا تاج عثمان، بڑے عرصے تو بعد چہرے تے مسکراہٹ آئیاں، خیر ہوئے آکے کرما والی ہیں آج سونے دا دیدار بھی ہویا ہے، ابو بکر و عمر دا دیدار بھی ہویا ہے، بشارت پہ مل دیا ہی لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا ہے۔ حضرت نے سفید لباس پایا، قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں، آخری وقت بھی قرآن دیاں تلاوتاں شروع کی تیاں، لگدا انجائی جو سورت فاتحہ تو شروع کی تنا انجے پڑھ دیاں اس مقام تے جدو آئے نہیں فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ ادو باغی آگئے انہاں ویکھیا جو سامنے جنتی جواناں دے سردار تلواراں لے کے کھلوتے عثمان دے بوئے تے، شہزادے حسن حسین نو ویکھ کے انہاں دی ہمت نہ پئی اندر آون دی، گھر دے پچھلے بنوا کے سوراخ کر کے اندر جدو آئے نی حضرت عثمان تلاوت قرآن بیٹھا کریندا ہی، کیڈے او مردہ دلان، کیڈے او بدبختان جنہاں نے آ کے نیزہ ماریا سخی عثمان دے
سر مبارک دے اندر جنہ ظالمہ نے آ کے سفید ریش دے داڑھی دے والا نو آ کے پھدیا تے پٹیا انہاں ظالمہ نے عثمان نو خون آلودہ چکیتا حضرت سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان دی زوجہ پاک اپنا ہاتھ اگا کرن دیئے جو شاید انہوں شرم آ جاوے عورت دا ہاتھ وے کے تلوار نہ چلاون لیکن جدے دل مردے ہو ونجن نہ انہوں صحابی نظر آندہ ہے تے نہ صحابیہ نظر آندیاں اس ظالم نے تلوار چلائیں تے سیدہ نائلہ دیاں انگلیاں شہید ہو گئیاں تے جڑا مظلوم ہوندہ انہیں او دی دعا رد نہیں ہوندی سیدہ رو کے آدھیں یبس اللہ یادکا وَأَعْمَا بَصَرَكَ وَلَا غَفَرَ لَكَ ذَنْبَكَ او ظالمہ اللہ تیرے ہاتھ نو شل کر دے وے جس حد دے نال تو ذنورین تے کاری قرآن تے حیاواں والا سہرہ پا کے آمن والے عثمان تے تلوار چلائیں اللہ شاللہ تیری اکھاں دے فیوز اڑا دے وے تے نور مکا دے وے تو رلدہ مر ونجے قداں بھی تیریاں دعاواں قبول نہ ہون تاکہ محمد ابن سیرین رحمت اللہ تعالی خواب دی دنیا وچ بڑا انہاں دا نا ہے تابعی نیک آدمی ہے آدل میں بیت اللہ شریف دا طواف ودا کریں دا اتھے ایک نبی نہ بندہ روندہ ودا ہوئے آکھے اللہ میں نو معاف چکر پر میں نو پتہ ہے تو میں نو معاف کرنا کوئی نہیں یہ دن جدوں میں طواف بیت اللہ تو فارغ ہویا تے میں اس نو سیڑ تے لے گیا میں آکھا بابا اتھے تے ہر کوئی رو کے آدھا ہے اللہ میں نو معاف کر اگلی گل تو کیوں کریں دا ہے آکھے تسی میں پہچانیا نہیں میں کونا جنے کون تھیندا ہے آکھے میں او ظالم جس حضرت عثمان تے تلوار چلائی آئی تے حضرت نیلہ دیاں انگلیاں شہید ہو گئیاں تے سیدہ آکھیاں اللہ ادا ہاتھ شل کر انجے چادر ہٹائی سوت کھجور دے خوشک تنیار ہاتھ ہویا پہ آئی آدھائی میں نو بیت اللہ دے رب دی قسم محمد ابن سیرین جی حال تک میں عثمان دی چار دیواری چو بہروی ناس نکلیا اللہ کریم نے میرا سارا ہاتھ شل کر دیتا آئی اس مظلومہ دی دل و دعاواں آن تا میری اکھاں دے نور اللہ مکا دیتے آن اے دونوں دعاواں اتھے قبول ہو گئی میں نو یقین ہے کہ میں رلدہ مرتا سکدا جیڑا عثمان دا قاتل ہے اس نو کدے بھی اللہ نے معاف نہیں کرنا ترے قطرے اللہ نو بڑے پسند جدو بندہ اللہ دے گو رو پوے تے آنسوان دے قطرے گردن تے اللہ گناہ معاف چا کریں دن جدو کوئی مومن جانور ذبح کرے تے جانور قربانی والے دے خون دا قطرہ گرے تے اللہ قربانی کرن والے دے گناہ معاف چا کریں دن تیسرا قطرہ اس مومن شہید جدے خون دا قطرہ زمین تے گرے تے اللہ کریم فرماوے ان اللہ اشترى من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنہ او میں ایمان والے نال سودے کریندا رہدا ہوں میں انہاں دا مال دیو میری رات ہے جان دیو میری رات ہے حتیٰ کہ جدو جان دا نظرانہ پیش کریں دل اے دے خون دا قطرہ زمین تے گردے بے ان لہم الجنہ او دے میں اللہ صدہ بیشتے برین دا وارث بنا دیں دا بڑے بڑے معاشر نو جنتی آونے بڑے بڑے شہید آونے کسی دی شہادت دی گواہی مکہ دا چوک دے سی حضرت سمیہ دی شہادت دی گواہی شہداء بدر دی گواہی میدان بدر دے سی کربلا والے دی گواہی میدان کربلا دے سی حتیٰ کہ کسی دی گواہی مسلح رسول دے سی کہ اتھے ظالمہ نے عمر نو شہید کیتا آئی حتیٰ کہ جدو نمبر عثمان دی شہادت دا آمنائے نے اتھے اور کسی دی گواہی نہیں ہونے قرآن پڑھ دیا شہادت ملی آئی تے خون دے قطرے قرآن تے گریان تے معاشر دے میدان عثمان او شہید جدی شہادت دیا گوائیاں اللہ دا قرآن دے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ آیت بھی او آئی اللہ فرمایا گھبرا نہیں عثمانہ تیرے دشمنہ دا میں مکو نہ بننا تے میں نو خدا نہ آگی
بات اللہ اے جو سنو ذلیل کیتا ہے اے تو سمجھ آندی جیڑا ہاتھ صحابہ دے خلاف اٹھے اللہ وہ ہاتھ جہنم میں سڑ دیندا ہے، جیڑی زبان انہاں دے خلاف اٹھے اللہ اس زبان نو برباد کر دیندا ہے، جیڑا دل دماغ وچ بغض ہوے او ناکام ہو جاندا ہے۔ جنت اللہ انہاں لوگاں واسطے بنائی ہے جنہاں دا عقیدہ قرآن والا ہوئے، جنہاں دے عمل سونے دی سنت والے ہون، تے جڑے صحابہ تے اہل بیت دے دلوں نوکر بن جان۔ اللہ ٹوٹے پھوٹے جملے قبول فرمائے اور اس محفل نو تواڈی میری نجات دا سبب بنا دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب دعا فرمائے الحمدللہ۔